أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ جڑا بندہ اس گل تے یقین رکھدا ہے کہ اللہ ہے اور اللہ دی ملاقات کرنی ہے، اور قیامت دا دن آن والا ہے، اللہ پاک دی بارگاہ وچ پیش ہونا ہے، اور جڑا بندہ اللہ تعالیٰ نو بہت زیادہ یاد رکھدا ہے، جے اندر تین خوبیاں نے، اس بندے واسطے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی بہترین نمونہ ہے۔ حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی، ہمہ قسم دی وڈیائی اور بڑائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے، جو اس کائنات کا خالق، مالک اور قابض ہے، فعال لما یرید ہے، اور علی کل شیء قدیر ہے۔ درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، حبیب رب العالمین، امام الحرمین، امام القبلتین، امام الثقلین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ، کل کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار، شہد نالوں زیادہ میٹھے اور گلاب دے پھل نالوں زیادہ خوشبودار پیغمبر جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وآلہ وسلم، رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین کرام، تبع تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین، فقہاء دین، علماء دین، سلف صالحین، محدثین، رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ احباب ذی وقار، تسی احباب مرد و خواتین جنی کثرت اور جنی محبت اور جنی اہتمام دے نال اول وقت اندر خطبہ جمعۃ المبارکہ اندر تشریف لے آئے ہو، میں دعا کرنا تمام مرد و خواتین، جوان، بوڑھے، بچے، سبنا نو اللہ اس سے اہتمام دے نال بیت اللہ دے خطبہ تے جمعہ نصیب کر۔ میں اللہ پاک دی رحمت تے قبولیت دیا پورا یقین رکھ کے دعا کرنا اللہ تانوں اور تواڈیاں نسلاں نوں مسجد نبوی دے جمعے نصیب فرمائے۔ اور ایک دعا میری بھی پسندیدہ ہے، تسی بھی کرتے رہا کرو، تواڈے سارے علی میری دعا ہے، اللہ رب رحمان تانوں ساری زندگی کسے بندے دا محتاج نہ کر۔ اگر ساڈے گناہ بڑے نے تے ساڈی زندگی بھر دے گناہ میرے لوے کے بول کے دسو، اللہ پاک دی رحمت دی ایک چھٹ دا بھی مقابلہ کر سکتا۔ اے بڑی وڈی مالکہ تسلی ہے سانوں، جنہیں بھی گناہ گار تیری رحمت دے امیدوار اور فیصلہ بادیو، نہ جانے زندگی وفا کرے نہ کرے، ہمیشہ اللہ دی رحمت دے امیدوار رہا جے۔ اے گناہ تہاڈے لئی وڈے نے، تہاڈے لئی چھوٹے نے، اللہ پاک دی رحمت دے اگے کوئی شے نہیں کھلو سکتی۔ میں دعا کرنا
دلوں ہو کے آمین کہو۔ اللہ پاک ساڈے گناہاں نوں نیکیاں اندر تبدیل کر، اللہ ساڈے بیماراں نوں شفا عطا کر، اللہ ساڈی نسل نوں اور ساڈے خاندان چو اللہ پاک اپنے دین دے امام، عالم اور حافظ پیدا فرما دے، اور ساڈا ساریاں دا اللہ خاتمہ ایمان تے کر کے سانو بغیر کسے حساب و کتاب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما۔ چونکہ ربیع الاول دا مہینہ ہے، رسول پاک علیہ الصلوۃ والسلام دی ولادت پاک اور وفات پاک دا مہینہ ہے، اور میں پچھلے جمعے میں دسیا سی کہ ہر بندہ نبی علیہ الصلوۃ والسلام نال اس مہینے جو خصوصی طور تے پیار کردا ہے تے پیار کرنا بھی، اور میں ماشاءاللہ تبارک اللہ پچھلے جمعے دسیا ہی وہی نبی علیہ السلام نال پیار وہی کردا ہے۔ نبی علیہ السلام دا احسان اور آپ دا قدر وہ نہیں کیتا ہے جڑا بندہ تین کام کر رہا، ایک تے یتلو علیہم آیات ہی میں تو دسیا سی جڑا بندہ قرآن شریف دی تلاوت بڑی کرتا، اور دوجا میں تو دسیا سی کہ جس بندے دے اندر جاڑا نہیں بلکہ اس بندے دے اندر رحم دلی دا نور ہے، محبت الہی دا نور ہے، محبت رسول دا نور ہے، اندر او دا بڑا روشن، جے دے اندر جاڑا ماڑا ہے او دا کوئی نبی پاک نہ پیار نہیں۔ اچھی بول کے دسو جے دا من گندا ہوئے او جنہیں بھی دعوے دے بڑکاں شڑکاں جلسے دے جلوس کردا رہے او نبی پاک دے پیار دے دعوے جے سچا ہو سکدا؟ تلاوت قرآن شریف کرو، اے صحت جے، اے برکت جے، تلاوت نہ اپنے گھراں چوں کڈو، ہیلو تلاوت نہ اپنی دکاناں چ کڈو۔ کیوں نہیں تہاڈیاں دکاناں چ نازل قرآن؟ بالکل تہاڈے سامنے قرآن دا نسخہ ہونا چاہیے، بسم اللہ پڑھ کے جدوں اپنی عزت والی روزی روٹی دی کرسی تے بہو، بھاویں دو ایتھاں پڑھ کے آغاز کرو، تہاڈے بیڈ تے قرآن ہونا چاہیے، تہاڈی گڈی چ قرآن ہونا چاہیے۔ قرآن دوست بنو، بالکل عرب دے بدواں نالوں بدتر ہے جس بندے دی زندگی چ قرآن دی تلاوت نہیں، اور یہ بھی میں دس دیتا ہے پچھلے جمعے، کچھ نہیں جے ہوندا تے کھولو واللہ ہی پڑھ دے رہا کرو، اندر پاک صاف رکھو۔ یا تیسری بات، قرآن حدیث سکھو یا قرآن و حدیث نو سکھاؤ۔ اللہ سانو اے تینے کام رج رج کے کرن دی توفیق عطا فرما۔ اج دا جڑا خطبہ جمعۃ المبارک ہے، ماشاءاللہ تبارک اللہ بڑا اہم میسج ہے، اور میں سمجھنا کہ یہ میری پوری زندگی دے مطالعے دا خلاصہ ہے۔ جس بندے نے نبی علیہ الصلوۃ والسلام دے کولوں دو گلاں نہیں نہ سکھیاں، توجہ بھائی، ایک دو ساتھی نہ کھبے سجے ویکھ رہے نے، میرے ال ویکھیا کرو، میرے کو تے ٹائم اگے بڑا تھوڑا ہوندا ہے، کنے منٹ رہ گئے نے؟ 40 45، پر تھوڑا جہا وقت دیو، میں تہاڈے نال 40 45 دناں دیاں گلاں کرنیاں ہوندیاں 40 45 منٹاں اندر، لہذا میرے کول ٹکٹکی بن کے میرے ال ویکھیا کرو، تہاڈی میں پھر دعا کرنا اللہ پاک تانوں دکھاں دی تتی ہوا تو بھی بچا، تے جے آ جاوے نا تے ڈاواں ڈول نہ ہویا کرو، پریشان نہ ہویا کرو، نمازیو حلال کھان والےو، اے دکھ درد پریشانیاں اے رب دا ظلم نہیں، اے اللہ پاک دی یاری دے رنگ نے۔ تانوں نہیں پتا تسی بیماری چ یا تہاڈا پت تکلیف اندر ہے، تہاڈی اہلیہ تکلیف اندر ہے، تسی تکلیف اندر ہو پھر بھی آندے ہو نا الحمدللہ اللہ تیری ونڈ تے راضی، تانوں نہیں پتا اللہ دا کنا مول پاندا ہے۔ تو باہر صورت اج دا اہم ترین خطبہ جمعۃ المبارکہ بڑی توجہ دے نال تسی سننا، کیونکہ پھر میرے تقریباً اکثر خطبات جمعۃ المبارکہ بیرون شہر اندر ہی نہیں، پھر میں ایک سفر تے چلے جانا ہے بیرون ملک۔ تو باہر صورت میں چاہنا کہ تہاڈے نال جڑا 4 5 3 مہینے دا غیب ہوندا ہے نا، وہ ایک خطبے دے اندر دی کسر پوری ہو جائے، پھر میں دعا کرنا، محبت نہ آمین کیا جے۔ اللہ سونیا سانو اپنی رحمت دے نال، سانو اپنے فضل و کرم دے نال، سانو اپنی خاص توفیق دے نال اخلاص والی زندگی دے دے، تے مالکا ساڈا خاتمہ ایمان تے کر کے۔ مینوں جنیاں دعاواں اچھیاں لگدیاں نے، میں بار بار پتہ کیوں کرنا، میرا ایمان راسخ ہے، میرا یقین راسخ ہے۔ راسخ دا معنی ہوتا ہے مضبوط، پختہ۔ میرا یقین راسخ ہے کہ انشاءاللہ اللہ تعالیٰ تاڑی آمین والی میری دعا کوئی بھی انشاءاللہ انہیں رد نہیں کرنی، اللہ ساڈا خاتمہ ایمان تے کرے۔ جنہیں نبی علیہ السلام دے کولوں دو چیزاں نہیں نہ سکھیاں،
انہیں نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت چوں کچھ نہیں سکھیا. کنیاں چیزاں؟ سارے بولو. میں تمہیں بلا سکنا، تسی نہیں بول سکتے. کنیاں چیزاں؟ جنہیں دو چیزاں سکھ لیاں نا، تہاڈے جو بندہ کھڑا ہو کے ہاتھ کھڑا کرے گا نا شیخ صاحب میں کوئی سیرت دیاں ایڈیاں کتاباں نہیں پڑھیاں، نبی علیہ السلام دی زندگی نہیں پڑھی، آپ دی ساری سیرت دا خلاصہ کر دیو تے میں کہنا بھائی اپنے اندر دو چیزاں پیدا کر. جنہیں دو چیزاں سکھ لیاں انہیں سونے نبی دی سونی ساری سیرت سکھ لی. تے جس بندے جا دو چیزاں نہیں نا، انہیں نبی علیہ السلام کو کچھ نہیں سکھیا، عرب دے بدواں نالوں بھی پیڑا ہے. اور یہ جڑیاں دو چیزاں نے نا، یہ ام الحسنات نے، اساس الاعمال الصالحہ. اے سب نیکیاں دی ماں نے دو چیزاں، نیک عملاں دی بیس ہے دو چیزاں. جس بندے چ دو خوبیاں جس قدر زیادہ ہون گیاں اس بندے نو نیکیاں دی توفیق بھی زیادہ ملے گی. تے میرے ویکھ کے بولو نیک عملاں دی توفیق بھی. اور دو خوبیاں دی وجہ تو کم از کم 200 گناہاں تو بچ جائے گا. بس دھیان میرے ول تسی رکھنا ہے. اور اے جڑیاں دو چیزاں نے نا، سارا سکون بھی یہ اندر ہے. اگر کوئی بندہ انہاں دوواں چیزاں نو اپنی زندگی چوں کڈ کے سکون نہ دی شے لبنا چاہے، اچھی بولو انہوں مل سکتی. اور میں سمجھنا اے تہاڈی ساری زندگی دا سلیبس ہے، نصاب ہے. بس تسی اس ٹریک تے چلدے رہنا ہے، بس اپنی زندگی دا سلیبس رکھنا ہے. ساری زندگی ہے نصاب اپنی زندگی اندر پڑھتے رہنا ہے، کھول کے رکھنا ہے. اور میں سمجھنا اس ٹریک تے پھر چلدے رہنا ہے. انہاں دوواں چیزاں تے چلدے رہو گے، اللہ تبارک و تعالیٰ تانوں ڈائریکٹ بغیر حساب دے جنت عطا کر دے. اس ٹریک تو نہیں اترنا. نیری آئے گی، ادھر ویکھو، نیری آئے گی، آندھی آئے گی، تانوں لوگ ستان گے. تسی کو نعوذ باللہ نبیاں تو نہیں نہاتے دھوتے ہو گے، تہاڈے تے تہمت نہ لگے، تہاڈے حاسد نہ ہون، تہاڈے مخالف نہ ہون. اسی تے کسے نبی دی جتی دا مقابلہ نہیں کردے. لوگاں تے نبیاں تے تہمتاں لائیاں، نبیاں نال حسد کیتا، نبیاں دا جینا مشکل کیتا. لیکن تسی اس ٹریک تے چلدے رہنا. ھذا الخط السریع الموصل الی الجنہ. اے جڑا فاسٹ ٹریک ہے نا، اے تانوں سیدھا اللہ پاک دی جنت اندر لے کے جائے. لو جی ہن میں گل شروع کر لگا، تھوڑا جا وقت میرے کو رہ گیا، توجہ رکھنا. جڑے ساتھی پیچھے بیٹھے ہو وہ بھی کامل توجہ دے نال. اور اے جڑیاں باتاں نے نا، اے اپنیاں بیٹیاں نہ کرو. اے خطبہ دارالقرآن ہی نہ رہن دیا کرو، اپنے اندر ہی نہ رہن دیا کرو. اے گھر جا کے اپنے بیوی بچیاں نال گلاں کرو، مارکیٹاں چ دوستاں نال گلاں کرو کہ بھئی کل اسی جمعہ پڑھیا کلیہ دارالقرآن تے سانو کلیہ چوں پیغام ملیا کہ جنہیں نبی علیہ السلام کو دو چیزاں نہیں سکھیاں آپ دی سیرت چوں، اچھی بولے انہیں کچھ بھی سکھیا. تے جنہیں دو چیزاں سکھ لیاں انہیں سب تو پہلی چیز، لو دی توجہ، زیادہ تو زیادہ اسی ایک چیز میں 15 16 منٹ دینے نے، پھر نماز کھڑی کر دینی. پہلے نہ ایک دعا کراں، اللہ پاک سانو اے دوویں چیزاں رچ رچ کے اپنے اندر پیدا کرن دی توفیق عطا فرما. نیری ہوے، چانن ہوے، نیرا ہوے، سویرا ہوے، غربت ہوے، تھوڑے پڑھے لکھے ہو، بہتے پڑھے لکھے ہو، بس انہاں دوواں شیواں وچ کمی نہیں جے آن دینی. تہاڈا مالک کدی تہاڈی کنڈ نہیں لگن دے گا. جتن انہاں دوواں شیواں وچ کمی آ گئی نا تے کنڈ لگ جانی جے. سب نو پہلی گل، جنہیں نبی علیہ الصلوۃ والسلام دے کولوں ذکر الہی نہیں نہ سکھیا، انہیں نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت چوں کچھ نہیں سکھی. ماشاءاللہ تبارک اللہ، جس ٹائم بیدار ہوندے ہو نا اپنے بستر تو، بیدار ہون تو لے کے اٹھن تو لے کے لیٹن تک تسی اپنے آپ نو اللہ تبارک و تعالی دے ذکر اندر ہی رکھنا. الحمدللہ الذی احیانا بعد ما والیہ. سوچو حج کنے بندیاں پڑھی ہے، سب نو آندی ہے پر غفلت ہے.
جس بندے نے نبی علیہ الصلوۃ والسلام دے کولوں ذکر الہی نہیں نہ سکھیا کہ ہر ویلے اللہ پاک دی حمد دے گیت ہی گاندے رہنا ہے، رب دیاں تعریفاں ہی کردے رہنا ہے، ماشاءاللہ سبحان اللہ الحمدللہ لا حول ولا قوت الا باللہ، جن نے ذکر الہی نہیں نہ سکھیا انہیں کچھ نہیں سکھیا۔ اینا واٹس اپ لوگ جھوٹ دے نے، اینی فیس بک لوگ جھوٹ دے نے، اینے موبائل تے سوار ہو گئے نے، سمجھ نہیں آتی کہ ہو کی گیا لوگاں۔ تو میرے پیارے بھائیو، ذکر الہی دے اندر رہو، نماز تو علاوہ، تلاوت قرآن تو علاوہ، نماز تے ماشاءاللہ پڑھنی ہے، اور اچھی بولو تلاوت قرآن کرنی ہے، لیکن اس تو علاوہ ذکر دے اندر اللہ تعالیٰ نے نبی علیہ السلام نے کی فرمایا سورہ مزمل دے اندر، وَذْكُرِ اسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ عَلَيْهِ تَبْتِيلًا۔ سونیا اے جڑے بے قدرے بندے تیری بے قدری کردے نے نا، دھیان کریو دیسی ترجمہ کراں، اے جڑی ودیاں گھٹیاں کردے نے نا، اینا گلاں نہ سونیا اپنا دل نہ تھوڑا کریا کر، کلا بہ کے دنیا تو کٹ کے تے میں رب دا ذکر کریا کر۔ یار تسی بھی کو 15 منٹ مسلے تے بہ کے کوئی اللہ پاک دا خصوصی ذکر کریا کرو۔ وَتَبَتَّلْ عَلَيْهِ تَبْتِيلًا دا معنی ہے بالکل دنیا تو بے نیاز ہو کے مکمل اپنے آپ کو اللہ دے سامنے بچھا کے۔ یہی نبی علیہ السلام کو اللہ پاک نے حکم فرمایا وَذْكُرِ اسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ عَلَيْهِ تَبْتِيلًا۔ اور پھر نبی علیہ السلام دا معمول بھی یہی رہا ہے۔ میں صحیح مسلم شریف پڑھ رہا سا، کان النبی صلی اللہ علیہ وسلم یذکر اللہ علی کل احیانہ، نبی علیہ السلام ہر ویلے اللہ تبارک و تعالی دے ذکر اندر ہی رہندے سن۔ پھر نبی علیہ السلام نے ساری زندگی ذکر الہی دی تعلیم دیتی ہے۔ بیٹی آئی ہے دکھ لے کے ذکر دیتا ہے، دماد آیا دکھ لے کے ذکر دیتا ہے، چاچا آیا کوئی اپنی گل لے کے ذکر دسیا ہے، صحابی آیا کوئی اپنی چیز لے کے ذکر ذکر ذکر۔ 23 سالہ سیرت نبی علیہ السلام نے بندیاں نو پھڑ پھڑ کے ذکر نہ جوڑیا، پھڑ پھڑ کے ذکر نہ جوڑیا۔ میں تہاڈے کو سوال کرنا، ماشاءاللہ 40-50 سال ہو گئی جی عمر، کنے ک بندیاں نو ذکر نال جوڑیا جی؟ کتاب الاذکار، تہاڈی کتاب الاذکار بیڈ تے ہوے، گڈی چ ہوے، دعاواں یاد کرو، ڈیلی بیسس تے یاد کرو، روزانہ ایک ایک دعا دا اضافہ کریا کرو اپنی زندگی دے اندر۔ نبی علیہ السلام نو حکم بھی ذکر الہی، نبی علیہ السلام دا معمول بھی اچھی بولو ذکر، تے نبی علیہ السلام نے تعلیم بھی دیتی ذکر۔ اچھا زندگی دے سارے مسئلے بھی حل کیتے ذکر الہی۔ کسی نے کہا اللہ دے نبی علیہ السلام میں جدوں دا کلمہ پڑھیا نا پرانے دور دی نا میری درد نہیں جاندی، تے فرمایا آ پڑھیا کر۔ وہ 4 دن پڑھ کے آگے نا بسم اللہ بسم اللہ بسم اللہ اعوذ بعزت اللہ و قدرتہ من شر ما اجد و حاضر ہو، ساڈا تے یقین ہی نہیں یار رہ گیا۔ وہ 4 دن پڑھ کے آگے کہنے لگا اللہ دے نبی رب نے تے ایویں جڑاں چوں درد کڈ چھڈیے جویں زندگی چ کدی مینوں درد ہوئی نہیں۔ اچھی بولو گولیاں چ شفا کون پاندا ہے؟ ادھے بول دے ہو ٹیکیاں چ شفا کون پاندا ہے؟ اچھا جنہیں گولیاں چ شفا پائی ہے، ٹیکے چ شفا پائی ہے، کیپسول چ شفا پائی ہے، جملہ سمجھ آیا تے بھاویں سبحان اللہ کہہ دیو، پھر او دے ذکر چ کنی شفا ہوئے گی۔ تو میرے پیارے بھائیو بس میں اے موضوع پتہ کیوں بیان کر رہا ہوں؟ جوانوں موبائل نے ستیہ ناس کر دیتا، بیٹے بڑا وقت ضائع ہو رہا ہے نا میرا بیٹا، ذکر الہی چ رہنا ہے، ذکر الہی۔ ایدی میں تانوں 3 کیٹاگریاں دس دینا، خصوصی طور تے جڑے بعض جگہ دے اذکار نے نا انہاں چ غفلت کرو گے نا تے زندگی چ تانوں حقیقی لذت نہیں ملتی۔ مثال دے طور تے اسی مسجد چ داخل ہوئے ہیں، سارے محبت نال مینوں دعا سنانی ہے، کیڑی دعا پڑھی دی؟ جنہ مجمع اونی آواز نہیں، شرماؤ نہیں، سمجھو کلاس بیٹھے ہو، کیڑی دعا پڑھی دی؟ یہ دا معنی ہے بے مالکا میں تیرے گھر داخل ہون لگا، چنگا واں تد وی مندا واں تد وی، گل سن میری ربا
ਆ ਮੈਂ ਗਿਆ ਹੀ ਮੇਰਾ ਆਣਾ ਕਬੂਲ ਕਰਕੇ ਤੇ ਮੇਰੇ ਲਈ ਨਾ ਰਹਿਮਤਾਂ ਦੇ ਸਾਰੇ ਬੂਹੇ ਹੀ ਖੋਲ ਦੇ। ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਇਹ ਸਭ ਨੂੰ ਦੁਆ ਯਾਦ ਹੈ ਪਰ ਗੁੱਸਾ ਨਾ ਕਰਿਓ, 70% ਲੋਕਾਂ ਨਹੀਂ ਪੜੀ। ਇਹ ਗਫਲਤ ਕੱਢੋ। ਹੁਣ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੁਮਾ ਖਤਮ ਹੋਣਾ ਹੈ ਨਾ ਤੇ ਬਾਹਰ ਮਸਜਿਦ ਤੋਂ ਨਿਕਲਣਾ ਤੇ ਕਿਹੜੀ ਦੁਆ ਪੜਨੀ? ਸਾਰੇ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਾਓ। ਅੱਲਾਹੁम्मा इन्नी अस्अलुका मिन फज़लिका, अल्लाह मैं रोटी बोटी का सवाल तेरे कोलों करना, किसी होर कोलों नहीं करता। अल्लाह मैनू फजल अता कर दे। फैसलाबादियो तवज्जो दवियो, मैं सीने ठंड पाण लगा। मैं एक रब दे वली दे बारे पढ़िया, वो आंदे ने जेड़ा बंदा मसीते पढ़न लगा अल्लाहुम्मा फ़तह ली अबवाबा रहमतिका ते मसीतियों निकल लगा अल्लाहुम्मा इन्नी अस्अलुका मिन फज़लिका, पढ़न अंदर कमी नहीं आउण देंदा, रब ओहदे रिज़्क च कमी नहीं आउण देंदा। ਜਿਹੜੀਆਂ ਮੁxਤਲਿਫ ਮੁਕਾਮਾਤ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਨੇ ਨਾ, ਜਗ੍ਹਾ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ, ਮੇਰੇ ਨਾਲ ਵੇਖੋ ਯਾਰ ਇਹ ਗਫਲਤ ਜੇ ਮੇਰੇ 'ਚ ਤੇ ਮੇਰੇ ਬੱਚਿਆਂ 'ਚ ਵੀ ਹੈ, ਮੇਰੀਆਂ ਬੇਟੀਆਂ 'ਚ ਵੀ ਹੈ, ਮੇਰੇ ਸ਼ਾਗਿਰਦਾਂ 'ਚ ਵੀ ਹੈ, ਮੇਰੇ ਦੋਸਤਾਂ 'ਚ ਵੀ ਹੈ। ਹੁਣ ਮੇਰੀ ਗਫਲਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇੱਧਰ ਮੇਰੇ ਨਾਲ ਵੇਖੋ 5 ਜਗ੍ਹਾ ਤੇ ਗਫਲਤ ਮੁੰਤਕਿਲ ਹੋ ਜਾਏ ਤੇ ਮੇਰੇ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਖਸਾਰੇ ਵਾਲੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਿਹਦੀ ਹੈ? ਤੇ ਜੇ ਮੇਰੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੇਰੀ औलाद, मेरे बड़े, मेरे दोस्त, मेरे शागिर्द भी माशाअल्लाह इहतमाम नाल पढ़न लग पैण ते इहदे नालों कामयाब जिंदगी किहड़ी है? वाशरूम जान लगे अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका मिनल खुबुज़ि वल खबाइस, निकलण लगे गुफरानक। घर च दाखिल होण लगे बिस्मिल्लाह, उची बोलो घर दाखिल हो गए किहड़ी दुआ पढ़नी? लाजमी पढ़िया करो बिस्मिल्लाह। घर चो बाहर निकल लगे दुआ पढ़ो। मतलब है कि जिस जिस जगह दी नबी सलाम ने दुआ दसी है ना, वो दुआ एहतमाम करो। फिर नबी सलाम ने खास वक्तां दे जिक्र दसे ने, वो ज़िकार अपनी जिंदगी च लियाओ। सुबह दे अज़कार, शाम दे अज़कार, रात दे अज़कार, लैलतुल कदर दी दुआ, छींक आए ते दुआ, निच मार के कहीदा अल्हम्दुलिल्लाह। की कहीदा? जिन्हें छींक मारी उन्हें की कहना है? अल्हम्दुलिल्लाह, अल्लाह तेरा शुक्र है। हुण मेडिकल रिपोर्ट भी, मैं साइंस रिपोर्ट पढ़ रहा था, उन्होंने लिखा है कि छिक के जरिए भी पता नहीं किन्ने जरासीम इंसान के वजूद चों बाहर निकलदे, और अगर ये चीज़ां अंदर रहन ते खतरनाक बीमारियां दा अंदेशा है। अल्हम्दुलिल्लाह, ते जिन्हें अल्हम्दुलिल्लाह कही है ते सुन के जवाब अंदर जिन्हों छींक आई है उन्हें की कहना है? जिन्हें छींक मारी उन्हें कहना अल्हम्दुलिल्लाह, जिन्हें सुनी है उन्हें कहना है यरहमुकल्लाह, भाई अल्लाह तेरे ते रहम करे। ते फिर जिन्हें छींक मारी उन्हें की कहना है यहदीकुमुल्लाह व युस्लिहु, अल्लाह वही तेरियां भी रावां खोले ते अल्लाह तबारक व तआला तेरे सारे मामले सीधे कर दे। यकीन करो मेरे नाल वेखो यार, मैं की मसले डूंगे बयान करा। ईमानदार नाल दसो साडे अपनियां दा साडे समेत इस ते अमल हैगा बहुत थोड़ा अमल। मैं एक बंदे नूं कहा छींक आई, मैं कहा अल्हम्दुलिल्लाह, मैं कहा तू यार हम गल्ला नहीं किया, आंदा मैं मुंह च गया। ते मुंह च गया की हुंदा? अच्छा एक बंदा दाखिल होया, मैं कहा तू सलाम नहीं कीता, आंदा जी मैं हौली जी कीता। ये हौली जी की हुंदा है? राम तां तगड़ियां मंगदे हो ते सलाम हौली जी कहंदे हो। इमाम अबू दाऊद रहमतुल्लाह अलैह दे बारे में सही संद ना पढ़िया, तुहाडा शौक वे के गल कर लगा। वो गालबन ना कश्ती ते सवार सन ते एक बंदा किनारे ते खड़ा सी, ओनू छींक आई ते ओने आख्या अल्हम्दुलिल्लाह। वो हजरत ने सुन ली ते कश्ती अगे टुर गई। वो फिर एक दिरहम दे के ना किनारे ते आए ते ओनू आके कहन लगे यरहमुकल्लाह। फिर कश्ती च बह के टुर गया। किसी ने कहा हजरत जी तुसी एक दिरहम दे के इन्नी खेचल कीती ते तुसी आख्या यरहमुकल्लाह, एडी केड़ी आखिर आई सी? भाई अगला जुमला सुनियो, ओ फैसलाबादियो जुमला सुनियो। इमाम साहब कहन लगे, उन्हें आख्या अल्हम्दुलिल्लाह, बंदे ने अल्लाह का शुक्र अदा किया और रब नहीं भुलिया। ते मैं जाके इसलिए यरहमु अल्लाह आख्या कि अगों कहेगा यहदीकुमुल्लाह व युस्लिह बालकुम। जेड़ा बंदा अल्लाह की हमद कर रहा है हो सकता है मुस्तजाबुद दवात होवे, अगों मैनू जवाब देगा जे रब ने कबूल कर लिया, रब ने ते बेड़ा ही पार कर देना।
ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਜੋ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਮੁਸਤਜਾਬ ਦਵਾਤ ਆ ਬਾਜ਼ਾਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਤੁਸੀਂ ਐਵੇਂ ਯਰਲੂ ਮਰਲੂ ਸਮਝਦੇ ਹੋ ਨਾ, ਕਾਸੇ ਜੋਗੇ ਨਹੀਂ, ਪਤਾ ਨਹੀਂ ਉਹ ਮੁਸਤਜਾਬ ਦਵਾਤ ਨੇ। ਉੱਚੀ ਸਾਰੀ ਕਿਆ ਕਰੋ, अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि व बरकातुहू। अल्लाह जानदा जे 12 घंटियां च जिन्नी सलाम करदे हो ना, एक बंदा भी मुस्तजाब दवात तानू मिल के उन्हें अगों कहता ना वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू, अल्लाह पाक ने जिंदगी दे सारे बेड़े पार कर देने ने। गफलतां हड्डां जोड़ां च वड़ गईयां ने। उच्ची गज वज के कहना है अल्हम्दुलिल्लाह, फिर सुन के कहना है यरहमुकल्लाह, फिर जिन्हें छींक मारी उन्हें कहना है यहदीकुमुल्लाह व युस्लिह बालकुम। ए तानू बज़ाहिर छोटे छोटे जुमले लग रहे ने। अच्छा, कश्ती दे विच इमाम साहब बह गए ते उन्हां कश्तियां दे विच एक बंदा भी सी उन्हां दे नाल। ओ सुबह बेजार होया ते उन्हें आख्या इमाम साहब मैं ख्वाब अंदर पता की देखिया, ख्वाब अंदर एक आउण वाला आया ते उन्हें आके आख्या कि उन्हां दा नाम सी इमाम अबू दाऊद, जेड़े एक दिरहम खर्च करके किनारे गए कि मैं ख्वाब अंदर की वेख्या, मैनू कहण वाले ने किया है अबू दाऊद भी कितना खुश नसीब है, उन्हें एक दिरहम दे बदले साडी जन्नत खरीद लई। तुसी किसे दे ना अमाल दे ठेकेदार नहीं। मैं पता नहीं किन्ना नकम्मा समझना, अल्लाह दे हां ओदा की रुतबा है। वो बंदा मुस्तजाब दवात हो सकता है। भाजी मेरे नाल वेखियो, वो घड़ी कबूलियत दी हो सकती। अब मैं क्यों मुड़ मुड़ दुआवां करना, क्यों मुड़ मुड़ दुआवां करना? तुसी सारे मेरे नाल 1000 दर्जा बेहतर हो। हर बंदे दे बारे गुमान रखो कि एदा जुमला अल्लाह ने सुन लिया, बेड़ा पार। हो सकता है बंदा मुस्तजाब दवात होवे, हो सकता है घड़ी कबूलियत वाली होवे। बड़ियां गफलतां हो गई ने। जो छोटे छोटे दुआइया जुमलियां दे घेरे च अपने आप को रखोगे ना, अल्लाह तबारक व तआला रहमतां ते बरकतां दे सारे दरवाजे खोल देवे। फिर इसी तरह खुशी दे वेले जिक्र इलाही, गमी दे वेले जिक्र इलाही। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम खुशी च भी अल्लाह दा जिक्र करते, गमी च भी अल्लाह दा जिक्र करते। जो नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम बहुत ज्यादा खुश हुंदे उदों की पढ़दे सन? इदा यसुर्रुहु अमर युहिब्बु शै। जदों नबी सल्लल्लाहु बड़े खुश हुंदे ना, उदों पता नबी सल्लल्लाहु की पढ़दे हुंदे सन? अल्हम्दुलिल्लाहिल्लज़ी बिनिअमतिही ततिम्मु सालिहात। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी बिनिअमतिही ततिम्मु सालिहात। तारीफां ते उस रब दियां ने जिहड़ा खास फजल करे ते फिर ही रहमतां होंदियां ने, खास फजल करे ते फिर ही खुशियां मिलदियां ने। ते जो नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम किसी शै नूं ना पसंद करदे, इधर वेखो तबीयत अंदर कोई मलाल हुंदा ना खुशगवारी हुंदी, उदों नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम कहंदे अल्हम्दुलिल्लाह अला कुल्ली हाल। उच्ची बोलो की आंदे? अल्लाह ना करे मकरूज दो, अल्लाह ना करे बीमार हो, अल्लाह ना करे को बेकरारी है, फिर भी अल्हम्दुलिल्लाह अला कुल्ली हाल, ला गिलाता वला शिकवाता। उची बोलो अल्लाह दा गिला शिकवा करना। बस यार जिक्र राही नहीं रह गया। अब मुट्ठी पर जेड़े मेरे सामीन मेरे नाल प्यार करदे हो ना, उठो अपने घरां च जिक्र इलाही नूं जिंदा करो। जिन्हें नबी सलाम को जिक्र इलाही सीख लिया, वो फैसलाबाद नहीं रहिंदा, वो चुगलियां नहीं करता, वो खीबतां नहीं करता, उन्होंने किसी का हसद नहीं सतांदा, उन्होंने किसी की तोहमत नहीं सतांदी। क्योंकि उहदा अंदर इन्ना रोशन हुंदा है, इन्ना रोशन हुंदा है, इन्ना रोशन हुंदा है। उच्ची सारे मुहब्बत नाल बोलिया जे, कोई भी मैला वार ओदी रोशनी ते असर करदा, कोई भी नेरा ओदी रोशनी ते असर करदा। तंगी खुशहाली अंदर अल्लाह वाल निस्बत, अल्लाह दा जिक्र। चलो मैं तुहानू एक गल सुना के फिर दूसरी गल शुरू करना। बुनियादी तौर पर मैं दसिया जिन्हें नबी सलाम दे कोलों दो गल्लां नहीं सिखियां, उच्ची बोलो उन्हें कुछ भी सिखिया, ते जिन्हें दो गल्लां सिख लियां उन्हें नबी सलाम दी सीरत चों सारा कुछ सिख लिया। पहली चीज जिक्र इलाही, सारे नहीं बोलते। पहली चीज सारे बोलो, फिर अगली गल शुरू करा। पहली चीज चलदियां फिरदियां बहिंदियां उठदियां सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह माशाअल्लाह गज गज के कहना है अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। तंगी होवे, हालात टाइट हो जान, अल्लाह खुशी दे देवे। सुनियो एक वाकया, फिर अगली गल करा।
فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ اللہ فرماندے نے جے مینوں ملنا جے بچیا میرا ویکھ ترجمہ کراں تیرے سینے ٹھنڈ پاواں۔ اللہ فرماندے نے جے مینوں ملنا جے جے میرا دیدار کرنا جے پھر میرے نبی دی زندگی تاڈے لئی بہترین نمونہ جے، پھر میرا نبی تاڈے واسطے آئیڈیل جے۔ نقلاں مارو میرے نبی دیاں، پیچھے پیچھے چلو میرے نبی دے۔ او لوگوں جھوٹاں نے بیڑا گر کر دیتا ہے، گندے مذاقاں نے بیڑا گر کر دیتا ہے، جھوٹ نے بیڑا گر کر دیتا ہے، فضول گلاں نے بیڑا گر کر دیتا ہے۔ سارا دن ہی واٹس ایپ 'چ گزر جاندا ہے، سارا دن ہی ننگیاں ویڈیوز فیس بک تے ویکھدیاں گزر جاندا ہے۔ دل سخت ہو گیا، اکھاں خشک ہو گئیاں، زندگی دیاں خوشیاں ختم ہو گئیاں۔ ہر بندہ ڈپریشن فحاشی 2 نمبری اندر چلا گیا۔ وجہ اے وے اٹھن تو لے کے سون تک کدی ونڈ تے کرو ہاں کنا کسی ذکر کرنے آ۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ تنگی اندر بھی اللہ نو یاد رکھنا ہے، لا حول ولا قوت الا باللہ، اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا۔ خوشی اندر بھی اللہ نو یاد رکھنا ہے، الحمدللہ رب العالمین۔ کی کہنا ہے الحمدللہ؟ اچھا اج میں تانوں ایک تحفہ دینا، تانوں کوئی بندہ پوچھے نا جی کی حال ہے، تسی میری الحمدللہ نہیں کہنی، اج تھوڑا جہا اضافہ کرو، تسی کہنا الحمدللہ رب العالمین۔ لو جی ایک باری سینے ٹھنڈ پا دیو، میرا کلیہ گونج جاوے، کی کہنا ہے؟ الحمدللہ رب العالمین۔ لو جی تہاڈی وجہ تو اگر 10 بندیاں بھی الحمدللہ رب العالمین کہنا شروع کر دیتا نا، اللہ تبارک و تعالیٰ تانوں جنت دے اندر بیت الحمد والا محل عطا فرما دے۔ ہن توجہ فرمانا، تنگی ہوئے تے رب دا ذکر، خوشی ملے تے رب دا ذکر۔ ایک واقعہ تانوں سنا کے پھر اگلی گل دس دینا۔ نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مدینے پاک اندر رہ رہے نے تے مدینے پاک اندر بارش نہیں ہو گئی تے قید سالی دے معاملے بندے جاندے نے تے نبی علیہ السلام دے صحابہ نے آکھیا اللہ دے نبی پاک علیہ السلام دی بارش نہیں ہو رہی، انکم شکوتم جدبا دیارکم۔ صحابہ نے آکھیا کہ مال ڈنگر بھی بڑا پریشان کردا ہے تے نبی علیہ السلام نے فرمایا اچھا ٹھیک ہے۔ آپ نے فرمایا انج کرو کہ آ جڑا میرا ممبر ہے نا عیدگاہ کھلے میدان جا کے رکھ دیو۔ صحابہ گیا کہ نبی علیہ السلام دا ممبر پاک اوتھے رکھ دیتا ہے تے نبی علیہ السلام نے فرمایا بھائی فلانے دن فلان ٹائم سورج اگے آپاں وہی اوتھے اکٹھے ہونا ہے۔ صحابہ نو ٹائم دے دیتا، سارے صحابہ بھی کھلے میدان اندر ٹر گئے۔ ہن توجہ فرمایو، ساڈے نبی علیہ السلام انج ممبر تے جلوہ فروز ہوئے، اللہ تبارک و تعالی دی نبی علیہ السلام نے حمد و ثنا کی ہے، اللہ دیاں تعریفاں کیتیاں نے، بارش نہیں ہو رہی، تنگی ہے تے نبی علیہ السلام نے ممبر تے پتہ کیڑے لفظ بولے، دھیان نال سنیو۔ آپ نے فرمایا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین لا الہ الا اللہ یفعل ما یرید اللہم انت اللہ لا الہ الا انت الغنی ونحن الفقراء انزل علینا الغیث واجعل ما انزلت علینا قوتا وبلاغا الہی۔ دھیان کریو، حالات تنگ ہونا بیٹا، حمداں تعریفاں ہن دیسی ترجمہ کرنا ہے انشاءاللہ۔ میں ویسے کدی دعویٰ نہیں کیتا، جیڑی میری عزیزہ اور جیڑا میرا جوان بزرگ انج میری اکھاں چ اکھ پا کے توجہ نال انشاءاللہ گل پیا سندا ہے نا، او دی اندر انشاءاللہ کوئی غم نہیں رہنا۔ بارش نہیں ہو رہی پھر بھی ذکر الہی، ہو گئی تے پھر بھی ذکر الہی۔ نبی علیہ السلام ممبر تے بیٹھ کے پتہ کی آندے نے الحمدللہ رب العالمین۔ بارش نہیں ہو رہی پھر بھی ساریاں تعریفاں رب العالمین دیاں نے۔
اور قرضے نہیں اتر رہا پھر بھی تعریفاں تسی بولنا رب العالمین دیاں نے اور سیتاں نہیں ملدیاں پھر بھی تعریفاں بچیاں دے رشتے نہیں ہوندے پھر بھی تعریفاں سدیاں نہیں پیندیاں اچھی بولو تھک گئے ہو پھر بھی تعریفاں الحمدللہ رب العالمین الرحمن الرحیم بارش نہیں نہ ہو رہی پھر بھی آدھے نے او پیارا ہی بڑا ہے رحم ہی بڑا کردہ ہے او تے رحمتاں ہی بڑیاں کردہ ہے مالک یوم الدین ہے اگے پتہ کی فرمایا لا الہ الا اللہ یفعل ما یرید سیاپا اللہ تو علاوہ بارشاں کوئی نہیں جے دیندہ او جو چند ہے کردہ ہے یفعل ما یرید جدو چاہے بارشاں پا دوے تے اچھی بولو جدو چاہے بارشاں روک دوے نہ پاوے اللہم انت اللہ اگلا جملہ سنیو پیار دا اے گلہ کرے اگر چلے بے گے ربنا اللہم انت اللہ لا الہ الا انت ممبر تیا کیا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین لا الہ الا اللہ یفعل ما یرید گیا کیا اللہم انت اللہ اللہ تینوں چھڑ کے جائیے تے جائیے کتھے تو ساڈا اللہ بھی ہے تے تو کلا بھی اللہم انت اللہ اے کیا کرو اللہ نو اللہم انت اللہ اللہ اور میرا کوئی اللہ نہیں کوئی اور میریاں سنو والا نہیں لا الہ الا انتا تیرے تو علاوہ اللہ کوئی صدیاں پان والا نہیں الہ بھی تو ہے مشکل کشا بھی تو ہے حاجت روا بھی تو ہے اگے بدا کی فرمایا انت الغنی و نحن الفقراء اللہ تو غنی ہے میرا ابو بکر بھی تیرے دردہ منگتا ہے میرا عمر بھی تیرے دردہ منگتا ہے میرا ابو ہریرہ بھی تیرے دردہ منگتا ہے میرا بلال بھی تیرے دردہ منگتا ہے اللہ تو غنی ہے تے اسی تیرے درد فقیراں انزل علینا الغیث اللہ ساڈے تے بارش پا دے تے جیڑی بھی بارش دے نا خیر و برکت والی کر دے ہن ذرا توجہ سنیو تسی مسکرا پینا ہن میں جیڑی اگلی گل کیتی ہے نبی علیہ السلام نے ذکر الہی کیتا ہاتھ چک کے نبی پاک نے اللہ پاک نو یاد کیتا پھر نبی علیہ السلام نے چادر بدلی اینو صلاۃ الاستسقاء کہندے نے نمازاں پڑھائیاں 2 رکعت نماز پڑھائی پھر صحابہ نا این مسجد والا آ رہے سن ہجے گھراں چ نہیں سن پہنچے اللہ پاک نے موسلادھار بارش نو نازل فرما دیتا یہ ہو ہی نہیں سکتا میرے نال ویکھیو کہ بندہ اوکھے ویلے ریچ دے نال پورا وچ کے اپنے رب نو آواز مارے تے اللہ اپنے بندے نو جواب نہ دے اور بیٹا تیرے کتے یقین اندر کمی آ گئی ہے اور بیٹا تیری کتے محبت اندر کمی آ گئی ہے وہ جدوں واپس آئے نا میرے نال ویکھیو کوئی صحابی ایس نکرے کوئی اس نکرے بارش بابا تیز ہو رہی تھی کوئی ادھر لکے کوئی ادھر لکے حدیث میں آج پڑھے ہیں سننے ابھی داؤد اندر اللہ اکبر کبیرہ تے ضاحک النبی صلی اللہ علیہ وسلم حتی بدت نوازجہ نبی علیہ السلام صحابہ نو ویکھی جا رہے نے کیویں لک دے جا رہے نے نبی علیہ السلام ویکھ دے جا رہے نے تے نبی علیہ السلام اپنے صحابہ نو ویکھ کے مسکران دے جا رہے نے صحابہ فرماندے نے 2-3 واری نبی پاک دیاں داڑھاں نظر آئیاں ادھر نبی علیہ السلام نے اسے صحابہ نو کہ بھئی پہلے بارش کردے سو تے ہن چھپڑ پہ لبدے ہو تے کونے پہ لبدے ہو خیر نبی علیہ السلام دیاں داڑھاں نظر آ گئیاں ہن خوشی ملی تے پہلے بھی ذکر اونچی بولو پہلے بھی ذکر الہی اونچی بولو بارش نہیں ہوئی تھی اودوں بھی ذکر ہن بارش ہو گئی ہے تو ہن نہیں ذکر آپ نے فرمایا اشہدو جدو بارش ہو گئی نا ادو بھی یہ نہیں کیا میں کرنی والا میں ترنی والا بدل میرے اختیار اندر بارش میرے اختیار اندر آپ نے میں صحابہ ہنسی جا رہے ہیں پھر نعرے آتے ہیں اشہدو ان اللہ علی کل شیء قدیر
صحابہ میں گواہی دینا ہمت نہ ہاریو اللہ ہر شے تے قادر جے اللہ ہر شے تے قادر جے وانی عبد اللہ ورسولہ تے میرے بارے کوئی ایسا نظریہ نہ رکھیو کہ میں کوئی مختار کل ہاں میں اللہ دا بندہ تے اللہ دا رسول ہاں تے میرا رب جیڑا جے ہر شے تے قادر قدیر ہے لوگوں میں دسنا ہے چاہنا تنگی اندر بھی اچھی بولو ذکر الہی خوشی ملے پھر بھی ذکر صبح ذکر ادھے بول دیو سارے بولو صبح ذکر شام ذکر رات نو سون لگیا ذکر کوئی غمی کی خبر آ جائے ذکر انا للہ و انا الیہ راجعون لا گلا تا ولا شکوا تا کوئی گلا نہیں کرنا اچھی بولو کوئی شکوا نہیں کرنا رب نہ شرک نہیں کرنا اچھی بولو ادھر لیاں ادھر لیاں نہیں چھٹنیاں نہیں مارنیاں اللہ پاک دا ذکر کرنا لو جی پہلی گل مکمل ہو گئی دوجی سنو پھر نماز پڑھیے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا اللہ پاک دا ذکر الہی سکھ لو ویسے افسوس دی گل ہے وے یار ساڈے جنا ذکر الہی دی بہت کمی آ گئی ہے سانو صبح دے اذکار یاد نہیں شام دا ذکر الہی یاد نہیں رات دا ذکر الہی یاد نہیں سانو میرے بھائیو غمی دے ذکر الہی یاد نہیں خوشی دے ذکر الہی یاد نہیں جڑے ماڑے موٹے یاد نے اسی مسجد جان لگے ہیں ذکر الہی نہیں کردے پھر نکلن لگے ہیں ذکر الہی نہیں کردے اسی طرح جڑے چھوٹے چھوٹے اذکار نے نا اے تانوں میں آکھیا نا زندگی دا نصاب دے رہے ہیں سلیبس دے رہے ہیں بس اس ٹریک تے چلو طالب علم بن جاؤ کتاب الاذکار تواڈے آفس اندر گٹی اندر گھر اندر کھپے سجے روزانہ ایک ایک ذکر الہی یاد کرو ہن دعا میں کرنی ہے تے جنوں دعا پسند آئے نا انہیں آمین کہنی ہے اللہ ذکر الہی دی حالت موت نصیب کر کتھے یاد آ گیا امام ابن تیمیہ رحمت اللہ علیہ باجی کئی دفعہ جیل چ بند ہوئے آخری دفعہ جو دمشق دے قلعے چ انہاں نوں بند کیتا گیا نا آخری دفعہ جو بند ہوئے تے میں پڑھدا ہاں پیا ماشاءاللہ انہاں اس دفعہ جیل دے اندر کم از کم 80 وری قرآن مکمل کیتا کنی وری 80 وری تھے جدوں فوت ہوئے اس تو پہلے سورۃ قمر میں پڑھتے سن ان المتقین فی جنات و نہر فی مقعد صدق عند ملیک مقتدر جدوں سورہ قمر دی آیت پڑھی ہے تے امام ابن تیمیہ دی روح پرواز کر گئی محبت نہ آمین کہو اللہ ذکر اندر موت ہے اور بچیوں دلوں آمین کہو اللہ قرآن پڑھ دیا موت ہے گل جتوں شروع کیتی ہے وہی درمیان اندر ہے وہی اینڈ تے اللہ تیری رحمت دا اثر ہے نمازاں چ غفلت ہو گئی حقوق چ غفلت ہو گئی بڑے معاملے بگڑ گئے پر اللہ ساڈا خاتمہ ایمان تے کری لو جی دوسری گل سن لو پھر انشاءاللہ گل ختم کریے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا ذکر الہی جنہیں سکھ لیا انہیں اور آج کل میں سمجھنا سب تو بڑا جہاد ہے ذکر الہی فیس بک نے بیٹا تینوں یہ گل مننی پینی ہے جے بالکل ذکر الہی چھڈوان ہی نہ دیتا تے کم از کم غافل میرے ماشاءاللہ صبح دے اذکار شام دے اذکار رات دے اذکار سونی موت آن دے اذکار تقریباً 22 میں پی ڈی ایف بنائے نے بیٹا واٹس ایپ سے انہوں نے اپنے کو رکھو صبح دے ٹائم اس طرح صبح دے کٹ کے پڑھ لے شام دے ٹائم شام دے پڑھ لے رات دے ٹائم رات دے پڑھ لے رات جد ویلے اٹھیو جڑے میں سونی موت دے اذکار لکھے نے نا وہ ایک واری کٹ کے پڑھ لے ہن تے سہولتاں ہی بڑی اینو جنت دا ذریعہ بنا فحاشی وینے اوارا عورتاں وینے بیٹے فضول باتاں راتاں اے تیری زندگی دا روگ ہزاراں دفعہ میں گل کہہ چکی ہوں ویزے تہاڈے پرابلم نہیں تنخواہاں تہاڈیاں پرابلم نہیں اللہ دے نال تعلق والی ڈوری ٹوٹ گئی ہے اچھی آمین کہو اللہ ذکر والی زندگی دے
اچھا میں حیران ہوں، میں شیخ صاحب ساری زندگی نبی علیہ السلام ذکر الہی ذکر الہی ذکر الہی ذکر الہی، اچھی بولو ذکر الہی، کہ اللہ نو کہندے پتہ کی نے، اللہم انی اسالک لسانا ذاکرا، اللہ میں تیرا نبی تیرے کو بھیک منگنا، مینوں ذکر الہی والی زبان دے دے۔ سلام پھر کے آندے رب اعنی علی ذکرک، یہ کام بڑا مشکل ہے، اللہ ذکر الہی والی زبان دے دے۔ زبان لگ گئی ہے تبصریاں تے، اور جڑی زبان غیبتاں دا جنوں چسکا پے جائے نا، سیاستداناں دیاں غیبتاں، مولویاں دیاں غیبتاں، رشتہ داراں دیاں غیبتاں، پھر ذکر نہیں جے ملدا۔ اگلی گل سنو، گل شروع ختم کریے۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، بڑی عمر ضائع کر لئی ہے، پلٹیا طالب علم بن، ایتھے ہن سیکنڈ ٹائم ہی جامعہ دی کلاساں ہو رہیاں نے، طالب علم بن، دین پڑھ، قرآنی ذکر یاد کر، نبوی ذکر یاد کر، بچیاں کو سن، بچیاں نو یاد کرا۔ ہن دوسرا جملہ بھی سن لو، پہلی شے ذکر الہی ہے۔ اچھا مزے دی گل دسو، دوسری شے بھی ہے جے وزن تے وے، تانوں یاد رکھنا کوئی مشکل نہیں۔ جنہیں نبی علیہ السلام کو دو چیزاں نہیں سکھیاں، کچھ نہیں سکھیا، ایک شے ذکر الہی، اچھی بولو ایک شے، تے جے دوسری پسند آئی تو وہ بدنا سبحان اللہ کہہ لو، میں تانوں سنان لگا۔ ایک شے وے ذکر الہی تے دوسری شے وے خیر خائی۔ دوسری شے کیڑی ہے؟ ادھے بول دے، لاپرواہی نہیں، ڈب دے ڈبے، رڑ دے رڑے، مرد دے مرے، مینوں کی لگے؟ اب بدبختہ پیو تو ہی لاپرواہ ہو گیا ہے۔ کدی نہیں خیال آیا کہ پتہ نہیں اپنے نے دوائی کھاتی ہے کہ نہیں کھاتی؟ تیرا بیڑا گرک تیری جوانی دیاں لاپرواہیاں نے کر دیتا ہے۔ اپنی زندگی چو لاپرواہی کٹ، دھوکھا بازی بھی نہیں، لاپرواہی بھی نہیں، خیر خائی اپنے اندر پیدا کر۔ اے لوگو جملہ میرا تاریخی یاد رکھیا جائے، پہاڑ ڈب جاندے جے، جڑا بندہ ذکر الہی والا ہوئے، خیر خائی والا ہوئے، اللہ دی عزت دی قسم انہوں کوئی ڈوب نہیں جے سکتا۔ خیر خواہ انسان بنو۔ نبی علیہ السلام نے فرمایا الدین والنسیہ، اور دین تے آئی خیر خائی ہے۔ جڑا بندہ خیر خواہ نہیں وہ کوئی دیندار نہیں، پاویں داڑھی رکھ لے، ٹوپی پا لے، جو مرضی کر لے۔ جڑا بندہ اندروں دھوکھے باز آ، انہوں کسے دی لتھی چڑھی دا کوئی نہیں۔ خیر خواہ بڑو، تاڑیاں خوشیاں ختم ہو جان کسے نو دکھ چ ویکھ کے۔ میں تے ویسے لوگاں دے کلیجے تے بھی حیران ہاں، عام داڑھی والا کو بزرگ مینوں ملے نا، واللہ العظیم دل کردا ہے کہ کپڑے بھی لا کے اس بزرگ نو دے دیے۔ تو ایڈا ظالم ہو گیا، تیرا سکا باپ ہے تے تینوں کدی حیا نہیں آیا، اندر سینے وچ پتھر ہی کٹے نہیں، کدی تینوں ماں دے بارے حیا نہیں آیا۔ انہاں نہ ویر کٹنا، انہاں بے پرواہ ہو گئے۔ ذکر الہی اختیار کر لو، خیر خائی اپنے اندر پیدا کرو، اللہ تعالیٰ ویکھو پھر تہاڈی زندگی دی مٹی بھی سونا بنائے گا۔ اٹھتے ہی رہو گے، پڑے نہیں جاؤ گے، کسی بڑے بڑے حاسد تہاڈے پیچھے دوڑن گے، دشمن تہاڈے پیچھے دوڑن گے، پر ذکر الہی تے خیر خائی والے بندے نو کوئی نہیں جے پکڑ سکدا۔ نبی کل کائنات نے تے سانو جانوراں نال بھی خیر خائی دا حکم دیتا ہے، فرمایا دین ہے ہی خیر خائی ہے۔ نبی علیہ السلام کو صحابی آ کے کلمہ پڑھ دینا، آپ پہلے ہی نماز بھی پڑھنی ہے، زکات بھی دینی ہے۔ کان کھولے ہو، اٹھا بازاراں وچ بہن والے ہو نہیں نا، دو نمبری ساڈے بازاراں دے اندر بدخائی نہیں نا نظر آ رہی تانوں کتے۔ آپ فرماندے نماز بھی پڑھنی ہے، زکات بھی دینی ہے، وَالنُّصْحُ لِكُلِّ مُسْلِمٍ، کہ کسے مسلمان دی بدخائی نہیں کرنی، کسے مسلمان نہ فراڈ نہیں کرنا۔ کیوں جی؟ یہ اے کرو گے تو میری امت چوں نکل جاؤ گے۔ اے بدخواہ ہو گیا ہے، ادھر دیکھو، عزت دے کے، عذاب دے کے، ذلیل کر کے خوش ہوندا ہے نا بیٹے۔ اگر سمجھنا نا کسی نہ معاملہ بگڑتا جاتا ہے، خاموش ہو جا، سائڈ پہ ہو جا۔ اذیت نہیں دئی دی، تسلیم نہیں کری دی، نقصان نہیں کری دا، بد کھائی دے، جرثومے نہیں اندر آنے چاہیے دے، ورنہ روحانیت دا بیڑا غرق ہو جاتا ہے۔
اسی جنت دے راہی بیٹھے ہیں، کنا کہ جینا ہے؟ بڑے بڑے پیارے ٹر گئے. میں دعا کرنا اچھی آمین کبھی اللہ خاتمہ ایمان تے کرے. جس بندے چ بدخائی ہوئے نا، جڑا لوگاں دی تذلیل کر کے، لوگاں نو تکلیف دے کے، نقصان پہنچا کے جڑا خوش ہوئے، او دی موت بڑی بھڑی جے. یار تو ماں باپ دا ہی خیر خواہ نہیں رہا، بیوی بچیاں دا ہی خیر خواہ نہیں رہا، وہ موسماں دا خیر خواہی نہیں رہا. ایتھے تے جانورانہ خیر خواہی دا حکم ہے. جگاں دے بھی رب دے حبیب علیہ السلام رات نو جدوں قافلہ لیٹدا نا، توجہ کرنا جڑے پیچھے بیٹھے ہو، تے قافلہ جدوں آرام کردا، نبی پاک فرماندے اونٹاں دیاں رسیاں کھول دو تاکہ اونٹ بھی آرام نال رات گزار لین. تو بھی پیو دیاں رسیاں کھول دے کہ انہوں ٹنگ کے رکھے. اس نو کیڑی خطرناک رسی ہے کہ باپ نو بلاندا نہیں، ماں نو بلاندا نہیں. اتنا خطرناک رسی کیڑی ہے کہ بیوی نو قد دے تانے، رنگ دے تانے، جہل دے تانے دینے. اے تو خطرناک دس رسی کیڑی ہو، اتنا خطرناک تو کیڑا ہے. نبی علیہ السلام نے ایک بندے نو ویکھیا، میرے نال ویکھ اونے اینج جانور ٹایا تے کول ہی پتھر تے نا چھری تیز پیا تے. نبی علیہ السلام نو غصہ آ گیا. آپ نے فرمایا یہ تو دے سامنے چھری پیا تیز کرنا ہے، یہ تو پہلے نہیں سی کر سکتا، ڈبل تکلیف دینا ہے جانور نو. کنے خیر خواہ نے مسلمان، نہ دودھ خالص، نہ مرچا خالص، نہ ہلدی خالص. صدقے جاواں یا رسول اللہ، عاشق رسول ہر بوئے تے بیٹھے نے پر لون بھی خالص نہیں لبدا. ایڈے اسی خیر خواہ جی. ایتھے تے جانورانہ خیر خواہی دا حکم ہے، اور غیر مسلمان دشمنانہ خیر خواہی دا حکم ہے. وقت اجازت نہیں دے رہا، صرف 5 منٹ دے دیو پھر میں گل ختم کرنا. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. اور نبی پاک دی نقل مارو، خیر خواہ انسان بنو. سفارش کر لگے نا گھبرایا کرو. اگر مینوں پتہ ہے نا کہ اس نوجوان دا جینوئن کیس ہے، مینوں لیٹر لکھ دینا چاہیے، مینوں اوتھے افسر نو ٹیلی فون کر دینا چاہیے، ایس ایس او نو، ڈی ایس پی نو، سیکٹری نو. یار میں اس بندے دا ضامن ہاں، میں اس بچے نو جاننا، یہ بچہ غلط ہے دے بارے معاملہ ہے. یار جے کسے تیرے ایک ٹیلی فون نہ جے کسے دی زندگی آسان ہو جائے، جملہ سمجھا دے سبحان اللہ کہہ دی، تیرے ایک ٹیلی فون نال اگر کسے دی زندگی خوشیاں نہ بھر جائے، اللہ جہنم دی اگ حرام کر کے دے تینوں جنت دا مہمان بنا دے. کئیاں نو اللہ نے عزت کی دے دیتی، وہ پہاڑاں تے ہی چڑھ گئے نے. اچھی بولو، کسے نو تزکیہ دینا یا کسے دے بارے کوئی اچھا جملہ بولنا تے دور دی گل ہے، وہ گل سنن دے بھی روادار نہیں. سفارشاں کرو، تہاڈے وجہ تو کسے دے چولہے چ سونی اگ بل جاوے تے خوش نصیب ہو. تہاڈی وجہ تو کسے دے بچے خالص دودھ پی لین، کوئی رج کے روٹی کھا لین تے خوش نصیب ہو. خیر خواہ بنو، بھائی بھائی دا بدخواہ. اور بہن نے بہن دا گھر اجاڑ کے رکھ دیتا ہے. میں چونکہ ذکر اذکار دی فیلڈ نہ وابستہ، میرے کو ڈیلی کیسز آتے ہیں، بھرا بھرا دا بدخواہ نہیں، خطرناک دشمن. خیر خواہ انسان بنو. نبی کل کائنات علیہ السلام دے ایڈے خیر خواہ نے. ایک بڑا بڑا منافق سی مدینے دا، دا نام سی عبداللہ بن ابی ابن سلول. عبداللہ بن ابی ابن سلول، سلول دی ماں دا نام سی، بن سلول نہیں کہنا. خیر یہ الگ مسئلہ. بڑے نبی پاک نو دکھ دیندا سی، توجہ نہ گل سنیو، بڑے دکھ دیندا سی. او ویلے بھی نس گیا، بڑیاں گلاں باتاں کرنیاں. نبی علیہ السلام ننگا بھی اللہ پاک نے کر دیتا، ایتھوں تک بکواس کردا سی. ایک سفر تے نے آکھیا، نبی علیہ السلام نے فرمایا وہی صحابہ فقر و فاقے دے نال نے، جہدے کول کوئی زیادہ ستو کھجور لے آؤ. یہ اپنے منافقاں نو کہن لگا نہ دویا جے. لَنُخْرِجَنَّ الْأَعَزُّ مِنْهَا الْأَذَلُّ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ. انہیں آکھیا سی انہاں نعوذ باللہ ذلیلاں نو مدینے جا کے مدینے کڈ دینا. نعوذ باللہ صحابہ نو تے نبی پاک دے بارے اس طرح دے لفظ بولدا سی. مختصر مر گیا. اونچی بولے انہاں نے کل سمجھانی ہے. اے عبداللہ بن ابی بن سلول مر گیا. نبی پاک دی قبر تے ٹر گئے. خیر خواہی دیکھو، اسی کلمہ کس مرشد دا پڑھیا تے ساڈیاں حرکتاں کی نے. اسی چنگے بھلے بندے نو جنت سٹنے آ.
ਚੰਗੇ ਭਲੇ ਬੰਦੇ ਨੂੰ ਸ਼ੈਤਾਨ ਬਣਾਉਂਦੇ ਆ। ਇੱਕ ਕਰਨਿਓ ਗੱਲ ਸੁਣੀ ਨਾ ਕੋਈ ਤਹਿਕੀਕ, ਕੋਈ ਲੋग ऐसा ऐसा झूठ घटते जे, अल्लाह की कसम ऐसा ऐसा झूठ बोलते जे कि इंसान तसव्वुर ही नहीं कर सकता। ऐ वेख लो मुनाफिक जे रजिस्टर मुनाफिक, पर नबी दी खैर वेख लो किसे तरह बख्शिया जाए। जो नबी अलैहि सलाम कब्रिस्तान पहुंचे तो कब्र च पा दिता सी, आपने फरमाया बाहर कड्डो, बाहर कड्डिया। इंज नबी अलैहि सलाम ने अपने गोडियां दे करीब, राना दे करीब इहनूं रखिया, अपना लुआब इहदे मुंह च नबी पाक ने फरमाया। फिर नबी अलैहि सलाम ने अपना कुर्ता इहनूं पहनाया। बल्कि मैं एक हदीस पढ़िया सा, अब्दुल्ला बिन उबई बिन सलूल दा पुत्र मुसलमान बड़ा मुखलस सी, ते आके कहण लगा अल्लाह दे नबी जेड़ा कुर्ता तुसी पांदे हो मेरे अब्बू नूं पा दिओ, हो सकदा अल्लाह दी बरकत ना मेरे अब्बे नूं माफ कर देवे। नबी पाक ने कब्र चों कढ के लुआब भी पाया, नबी पाक ने कुर्ता भी पहनाया। ए नबी दी खैर खाई है, पर अल्लाह ने आखिया सोहणिया तू अपना ते किरदार अदा कर लिया है, पर मैं इहदे ते इन्ना नाराज हां, इन्हें तेनू इन्नियां तकलीफां दित्तियां ने, 70 वारी भी इहदा जनाजा पढ़ दे मैं तेरे रब ने इहनू फिर भी माफ नहीं करना। सोहणिया तू ते अपनी खैर खाई कर लियो, पर इन्हें जिन्ना तेनू दुख दिता ना, मैं इस जालिम नू माफ नहीं करना। तो लोगों खैर खा इंसान बनो। तुहाडी वजह तो किसी नूं मोटरसाइकिल मिल जाए, साइकिल मिल जाए, जॉब मिल जाए, खाना मिल जाए, किसी की गुरबत का मजाक नहीं उड़ाईदा। कोई हालात किसी का माड़ा वेखो ना, तुहाडियां खुशियां खत्म हो जान। आखिरी गल सुन लो, लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना लिमन कान यरजुल्लाह वल यौमल आखिर व ज़करल्लाह कसीरा। अब्दुल्ला बिन जरीर अल बजली रहमतुल्लाह अलैह रज़ी अल्लाह तआला अन्हु बयान करते हैं, एक दिन ना दिन पिया चढ़दा सी, एवें ना तकरीबन 10 साढ़े 10 11 बजे का टाइम होएगा, ते असी मस्जिद च बैठे सां, ते बाहरों ना एक काफला आया, ते नबी अलैहि सलाम ने वेखिया, असीं वेखिया, ते काफले दी हालत बड़ी माड़ी सी। उरातन हुफातन, पैरों भी नंगे, ते एवें बस ना सतर ही ढके सन, पिंडे भी नंगे, ते तलवारां उन्हां ने लटकाइयां, ते भुख दी वजह तो नठाल। ते जो नबी अलैहिस्सलाम ने वेखिया ना, तवज्जो करियो, मजाक नहीं उड़ाया, फतमअर वजहु रसूलिल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी अलैहिस्सलाम ने जदों उन्हां दी गुरबत वेखी, फकर वेखिया, भुख वेखी, चेहरे दी रंगत ही बदल गई, चेहरे दी खुशी उतर गई, बेचैन बेकरार हो गए। इस लेवल ते आ जा फरिश्ते प्यार करनगे, इस लेवल ते आ जा जिंदगी की मट्टी सोना बनेगी। बेकरार रंगत उतर गई, कदी अंदर कदी बाहर, कदी अंदर कदी बाहर, करदियां करांदियां जोर दा टाइम हो गया। अमरा बिलालन फअज़्ज़ना फअक़ामा फसल्ला, जोर दा टाइम होया, ज़ान घवाई, तकबीर हुई, जमात गए। फिर नबी अलैहिस्सलाम जी मिंबर ते चढ़े, ते नबी अलैहिस्सलाम ने फरमाया, शिहाबा ओ सूरह निसा दी नहीं पहली आयत, ये पढ़ी सूरह हशर पढ़ी, पढ़ के तुहानू मैं सुना देना। नबी अलैहिस्सलाम ने फरमाया, या अय्युहन नास तक़ू रब्बकुमुल्लज़ी खलक़कुम मिन नफ्सिन वाहिदा व खलक़ मिनहा ज़ौजहा व बस्सा मिनहुमा रिजालन कसीरन व निसा वत्तक़ुल्लाहल्लज़ी तसाअलून बिही वल अरहाम इन्नल्लाह काना अलैकुम रकीबा। सूरह शरी आयत बड़ी, या अय्युहल्लज़ीना आमनू तक़ुल्लाह वल तंजुर नफ्सुम मा क़द्दमत लिग़द वत्तक़ुल्लाह इन्नल्लाह ख़बीरुम बिमा तामलून। मन आए वे ओ मेरे सियापा, एक जान तो अल्लाह ने थानू पैदा किया है, आखिरत वास्ते कुछ कर लो, कल वास्ते कुछ कर लो। देखो ना, खादा भी कुछ नहीं, पीता भी कुछ नहीं, कपड़े भी कोई नहीं, जो लिया सकते हो लियाओ। गल खत्म होने लगी जे, ध्यान नाल सुनियो। कोई सियाबी दिनार लैके आ रहा है, कोई दिरहम लैके आ रहा है, कोई गंदम लैके आ रहा है, कोई जौ लैके आ रहा है। ते नबी अलैहिस्सलाम ने फरमाया, वलो बिशिक्के तमरा, ओए हिस्सा पा लो, जे किसी को खजूर घर पई है ते खजूर ही ले आवे।
کوئی کھجوراں لیا رہا ہے، ایک صحابی نے تھیلی وڈی ساری پھڑی تے انج نہ جی اونے نا اپنے ہتھاں دے چکی چکی نہیں سی جاندی، خیر ویندیاں ماشاءاللہ عبداللہ بن جریر البجلی کہندے نے فرائیت قومین وڈے وڈے دو ڈھیر لگ گئے تے پہلے نبی پاک دا چہرہ اتر گیا سی، توجہ رکھیو، پہلے چہرہ اتر گیا سی جدوں انہاں نے ڈھیر لگے ویکھے نا کپڑیاں دے تے کھانے دے تے کھجوراں دے تے نبی علیہ السلام دا چہرہ کیویں ہو گیا؟ فرمان لگے وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتحلل کأنہ مذہبا، نبی علیہ السلام دا سبحان اللہ کہنا ہے جملہ سن کے، نبی علیہ السلام نے ڈھیر ویکھے کپڑے ویکھے نا انہیں خوش ہو گئے، ایڈے خیر خواہ نبی سن، پہلے چہرہ اتر گیا تے صحابہ آندے نے ڈھیر لگ گئے، نبی پاک دا چہرہ انج چمک رہا سی جویں آپ دے چہرے تے سونے دا پانی چڑھ گیا، نمی پالش کیتی ہوئے نا سونے دی ڈلی جویں او لاٹاں مار دیے، انہیں نبی علیہ السلام دا چہرہ لاٹاں ماردا سی تے نبی پاک نے میں صحابہ جیڑا بندہ نیکی دے کام وچ پہل کردا ہے نا، اے دھیان نال جملہ سنیو، جیڑا بندہ نیکی دے کام وچ پہل کردا ہے نا اس تو بعد جے 1000 بندہ بھی وہ کام کرے گا جنہ ثواب اللہ اس 1000 نو دے گا وہی ثواب اللہ اس پہلے بندے نو دے گا۔ فرمایا جڑا بندہ گندا کام پہلے کرتا ہے نا، مثال دے طور تے ایتھے جناب کلونی اندر برائی دا اڈا نہیں، جیڑی عورت جیڑا مرد ایتھے پہلے برائی دا اڈا بناندا ہے اونوں ویکھ کے 10 بدکار عورتاں ہور آ جاندیاں نے، 1000 بدکار عورتاں ہور، فرمایا انہاں دا بھی گناہ انہاں دے پے جائے گا۔ خیر میں دسنا چاہنا نبی علیہ السلام نے مذاق نہیں اڑایا، میرے ویرو خیر خواہ انسان بنو، دوسرے دے دکھ نو دکھ سمجھو، محبت کے یوں جس نے دریا بہائے اور دل ان کا بھی چھینا جو سر لینے آئے، یوں بندہ نوازی کہ جوہر دکھائے، خود کھا کے جو اور جواہر لٹائے، خوشی اپنی غیروں اے جے خیر خائی۔ آخری جملہ پھر میں نماز کھڑی کرا، ایتھے آکے زندگی بسر کر، زمین بھی سبحان اللہ کہے گی، فرشتے بھی تیرا حیا کرن گے، اللہ تینو مستجاب الدعوات بنائے گا، ذکر الہی اندر اپنی زندگی کھپا دے تے اعلیٰ درجے دا خیر خواہ انسان بن جا، ذکر الہی تے خیر خواہی، اے محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی چھینا جو سر لینے آئے، یوں بندہ نوازی کہ جوہر دکھائے، خود کھا کے جو اور جواہر لٹائے، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، جس نے کالی اسے بھی دعا دی۔ جنہیں سیرت جو دو گلاں سکھ لیاں انہیں ساری سیرت ہی سکھ لی، ذکر الہی تے خیر خائی۔ پہلی شے کیڑی ہے؟ سینے ٹھنڈ پا دیو، سارے محبت بولیو، پہلی شے کیڑی ہے؟ ذکر اللہ دا بڑا پیارا، ذکر اللہ دا بڑا پیارا، ٹوٹے دلانوں جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول۔ قبر دے بہت ہنیرا، ہوتے کوئی نہیں ساتھی تیرا، کئی قبروں جو پہ جے میں دعا کرنا اللہ قبرہ نور نہ پر دے۔ جڑے والدین بھینا بھائی ٹر گئے نے محبت نہ آمین کہو، اللہ جڑے بھینا بھائی پیارے ٹر گئے نے اللہ انہاں دی قبرہ نور نہ پر دے، اللہ اسی بھی آن والے اللہ ساڈیاں قبرہ روشن کر دیں۔ وچ قبر دے بہت ہنیرا، اوتھے کوئی نہیں ساتھی تیرا، تو قبر دا ساتھی ٹول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول۔ ایک اس بارے دے ترجمہ پڑھ لیں اور 10 سورتوں دے ترجمہ پڑھ لیں، کچھ کرتے صحیح۔ سارے نبیوں دیا دعاواں یاد نہیں، چل 5 نبی ابراہیم علیہ السلام دیا ساریاں دعاواں یاد کر لیں۔
ਤੁਹਾਡੀ ਮੇਰੀ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਮੁਤਾਲੇ ਦਾ ਖੁਲਾਸਾ ਤੇ ਤੁਹਾਡੀ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਨਿਸਾਬ ਜ਼ਿਕਰ ਇਲਾਹੀ ਤੇ ਸੀਨੇ ਪਾ ਠੰਡ ਪਾ ਦਿਓ। ਦੂਜੀ ਸ਼ੈ ਦੂਜੇ ਵੱਲ ਨਹੀਂ ਵੇਖਣਾ ਕਿ ਉਹ ਕੀ ਕਰਦਾ ਹੈ। ਤੁਹਾਡੀ ਜਿਹੜੀ ਖੈਰ ਖਾਈ ਹੈ ਨਾ, ਇਹਦੇ 'ਚ ਇਖਲਾਸ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ, ਮਫਾਦ ਪ੍ਰਸਤੀ ਨਹੀਂ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ, ਟਿਟ ਫਾਰ ਟੈਟ ਨਹੀਂ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ, ਅਦਲੇ ਦਾ ਬਦਲਾ ਜੀ ਨੂੰ ਜੀ, ਇਹ ਕੋਈ ਖੈਰ ਖਾਈ ਨਹੀਂ। ਖੈਰ ਖਾਈ ਪਤਾ ਕੀ ਹੈ? ਉਹ ਗਾਲਾਂ ਪਿਆ ਕੱਢਦਾ, ਤੂੰ ਇਹ ਪਿਆ ਸੋਚਣਾ ਇਹਦੇ ਘਰ ਤੇ ਸ਼ਾਮ ਦਾ ਆਟਾ ਵੀ ਨਹੀਂ, ਇਹਦੇ ਆਟੇ ਦਾ ਇhtਮਾਮ ਕਿਵੇਂ ਕਰਨਾ ਹੈ। اللہ دے حضور میں دعا کرنا محبت نہ سارے حافظ کہو جتنا مجمع ہے ماشاءاللہ میں پورے دین دا خلاصہ کرتا ہے۔ اللہ ویسے لمحی حیاتی دے کہو آمین۔ اللہ صحت والی دین والی دعوت والی اللہ میں نے لمحی حیاتی عطا کر، لیکن میں ممبر تے کھڑا پوری بصیرت نہ کہنا اگر آج دے خطبے تو بعد موت بھی آ جائے نا تے میرا دل بڑا مطمئن ہے، میں تواڈے سامنے پورے قرآن دا خلاصہ کر دیتا ہے، پوری سیرت دا خلاصہ کر دیتا ہے۔ کسے وال نہیں دیکھنا کوئی کی کرتا ہے، وہ جو کرتا ہے کرن دیو، تسی خیر خائی چھڈنی، ادھے بھی نہیں بولے، تسی خیر خائی چھڈنی، تسی ذکر الہی چھڈنا، انشاءاللہ الرحمن انہاں دوواں کشتیاں دے اندر سوار رہو، انہاں ٹریکاں تے چل دے رہو، انشاءاللہ اللہ رحمتاں برکتاں عطا کرے گا۔ جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے، اوہی تو لینا اوہی میں لینا، میریاں تیریاں آکڑاں کس کارے، تم ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکھلا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا، میرا تیرا فیصلہ بادیا کی جھگڑا، کچھ ہی بول نہ تو رہنا۔ کنے پیارے ٹر گیا نہیں، کنے پیارے ٹر گیا نہیں، اسی بھی ٹر جانا۔ اللہ سانو ذکر والی موت دے، اللہ سانو خیر خائی دا بادشاہ بنا دے، اللہ سانو ہر قسم دی دھوکھا بازی مفاد پرستی لاپرواہی اور تکبر اللہ انہاں چیزاں تو سانو محفوظ فرما دے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ احباب عزیز وقار الحمدللہ ثم الحمدللہ، تو انہوں پتا ہے شیخ 18 مرلے جگہ جامعہ دے نال ہی لئی سی، وہ دا تقریباً 2.25 کروڑ روپیہ باقی رہ گیا سی۔ الحمدللہ 50 لاکھ دا اہتمام ہو گیا، 1.25 کروڑ روپیہ بقایا ہے تے دینا اس سموار والے دینا تے تاڑی ان خیر خائی یہ وے کہ جڑا کو آپ پلاٹ پلوٹ ویچ کے دے سکتا ہے تے روڑا مکاؤ پر نہیں تے جیدہ کوئی باس جیدے ہاتھ چھے، کوئی تاجر ہاتھ چھے، انس مدنی صاحب لوگ کو لجا سکتا ہے، بے شک وہ خود آ جاوے خود پے کر دے تے یہ بڑی ایک مشکل ہے، سموار تک انہوں انشاءاللہ حل کرنا ہے۔ دیکھو جڑا ہونا جگہ چیسا یہ کتے نہیں جانتا، کچھ بولو جگہ دا حصہ کتے تے ویکھو یہ بھی ادارہ بانی گیا کہ آئے ماشاءاللہ تے یہ بھی ادائیگی ہوئی جانی ہے تے بہت بڑی ضرورت ہے۔ میں دیکھ رہے ہیں بڑے بڑے سنجیدہ چہرے اچھے دوست احباب بیٹھے نے، فیکٹریاں والے ملاں والے، خود بھی حصہ پاؤ، اور اگر شیخ صاحب نے کدے جا سکتے ہو کوئی ساتھی آ سکتا ہے، والدہ والوں کوئی وقف کرنا چاہتا ہے، والد والوں کرنا چاہتا ہے، یہ چ لازمی حصہ پاؤ، انشاءاللہ توجہ کرو گے نا انشاءاللہ۔ دوسرا میں ماشاءاللہ تمہیں پتا جدوں بھی مکے مدینے جانا کوئی نہ کوئی کتاب لکھ کے لے کے آنا، اس دفعہ تواڈے واسطے بڑی شاندار کتاب میں مکے مدینے بہ کے لکھی ہے، کتاب التوحید۔ کیڑی شے؟ بس اللہ دے فضل نال اللہ دی توحید دیاں برکتاں لذتاں بہاراں پاکستان چ کیڑا کیڑا شرک ہو رہا۔ اچھا پھر میں سب تو اچھے صفحے تے شائع کیتا، انہوں اسی نے آرٹ پیپر یعنی گفٹ پہ کی بنا دیتا ہے۔ اس پھر ماشاءاللہ میں کتاب لکھ کے لے آیا، امام بخاری رحمہ اللہ دی کتاب ہے صحیح البخاری، وہ دے کتاب ہے کتاب الدعوات، دعاؤں کی کتاب، وہ بھی انشاءاللہ کوشش کر کے جلدی چھاپ دیاں گے۔ یہ کتاب تھلے موجود ہوئے گی، تو انہوں پتا ہے کہ میں تجارت نہیں کرتا، ویسے یہ ریٹ 1000 روپے ہے، لیکن 4 کتاباں تو 1000 چ مل جان گیاں، 500 دیاں 2 مل جان گیاں۔ گھر گھر انہاں چیزاں نوں پہنچاؤ۔ اللہ دے حضور میں دعا کرنا اچھی ساری آمین کہو۔ اللہ سانو دین دے
خدمت گزاراں چ رہن دی اور دین دی خدمت کرن دی اللہ پاک توفیق عطا فرما۔ اللہ اس مرکز نو ہنے مل سکدا بابا جی نے ہنے نہیں مل سکدی اللہ تعالیٰ اس ادارے نو قیامت تک آباد فرما۔ یار میں ہمت کرو گے انشاءاللہ۔ مدنی صاحب سارے جمعے جو بول دے رہے ہیں جدوں انہوں نے سنیا نا 1.25 کروڑ چپ جا کر گئے یہ انشاءاللہ کرنا ہے کوئی انشاءاللہ سارے کو انشاءاللہ سموار تک انشاءاللہ اللہ دی رحمت نہ ادائیگی کرنی ہے۔ سارے حصے سارے ساتھی جمعے تو بعد بھی شیخ صاحب مل کے جاؤ اور انہاں دوواں دنوں دے اندر اس شے نو مکمل کرو۔ دعا کر دیو اللہ اس ادارے نو قیامت تک آباد فرما۔ تے کنیاں چیزاں دے انشاءاللہ قائم رہنا ہے؟ ذکر الہی اے 2 چیزاں نے چھڑنیاں، 2 دیوے بال کے رکھنے نے۔ ساڈے کول 2 ہی دیوے نے، قرآن و حدیث۔ اسی طرح ذکر الہی تے خیر